میں موسیٰ علیہ السلام تے اے آیت نہیں اتاری کیونکہ انہاں تو بعد نبوت دا سلسلہ چلنا سی۔ میں عیسیٰ علیہ السلام تے بھی اے آیت نہیں اتاری کیونکہ انہاں تو بعد بھی نبوت دا سلسلہ چلنا سی۔ سونیا تواڈے تے اے آیت میں تاں اتاری ہے توانوں میں آخری نبی بنا دیتا ہے۔ ان تواڈے تو بعد نہ کوئی نبی ہونے، نہ کوئی رسول ہونے، نہ کوئی کتاب ہونی ہے، نہ کوئی شریعت ہونی ہے۔ اس واسطے میں دین اسلام نو تواڈے تے مکمل فرما دیتا ہے۔ لوگ آندے نے تے نبی پاک دا شان ہی نہیں ماندے۔ سننے لے حدیثاں کھولو، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ تے تو پیران دی گل کرنے سن لے، اور پھرن پیر جگ تھے جی میں برساتی ڈڈیاں۔ انشاءاللہ العزیز میں دعوت خطاب دینے جا رہا ہوں اپنے معزز مہمان خطیب ہرد العزیز، خطیب پاکستان، انداز یزدانی، خطیب لاجواب حضرت مولانا عدیل احمد گرجاکی صاحب آف گجرانوالا۔ انشاءاللہ العزیز اپنے مخصوص انداز میں آپ حضرات سے محو گفتگو ہوتے ہیں۔ اپنی بیداری کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر، ذرا بلند آواز سے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مسلک حق اہل حدیث، علماء اہل حدیث۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ قابل صد احترام سامعین حضرات، معزز علماء کرام، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے آج دی اس عظیم الشان کانفرنس دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے عقیدہ ختم نبوت۔ میں کتاب و سنت دا ایک ادنا جیا طالب علم ہون دی حیثیت نال تساں احباب دی خدمت عقیدہ ختم نبوت اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین وچوں پیش کرنا چاہنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ حق اور سچ سن سنا کے او دیتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرات، جیڑا کلمہ پڑھ کے اسی اسلام قبول کرنے اور مسلمان بننے اس کلمے دے دو جز نے۔ پہلا جز یہ ہے کہ انسان اس بات دی گواہی دے وے کہ اللہ تو سوا اس کائنات وچ کوئی الہ اور معبود نہیں۔ ساری کائنات دے اندر اگر کوئی عبادت دے لائق ہے تو صرف اور صرف اللہ وحدہ لا شریک ہے۔ اور دوسرا جز ہے
اس بات دی گواہی دینا کہ اس کائنات دے اندر اگر کوئی رب دا آخری نبی اور آخری رسول ہے، امام الانبیاء ہے، خاتم الانبیاء ہے، امام الرسل ہے، ساری کائنات دا امام اور نبی اور رسول ہے تے او جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ جدوں تک انسان کلمے دے اینا دعا جزاں تے ایمان نہ رکھے، اس وقت تک اے بندہ مومن اور مسلمان نہیں بن سکتا۔ مسلمان بنن واسطے دعا جزاں تے ایمان لے ہونا ضروری ہے۔ جس طرح عقیدہ توحید تو بغیر انسان مومن تے مسلمان نہیں بنتا، اسی طرح عقیدہ ختم نبوت تو بغیر بھی انسان مومن تے مسلمان نہیں بنتا۔ مسلمان ہون واسطے یہ عقیدہ رکھنا ضروری ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے، آخری رسول نے۔ آپ تو بعد اس کائنات دی اندر نہ کوئی نبی آیا تے نہ ہی قیامت تک کسے آنے۔ رب نے نبوت دا دروازہ آپ علیہ السلام تے بند کر دیتا ہے۔ جتھے میرے رب نے آپ نو امام الرسل بنایا ہے، امام الانبیاء بنایا ہے، وہ تھے میرے رب نے آپ علیہ السلام نو خاتم الانبیاء بھی بنایا ہے، اور آپ نو آخری نبی تے آخری رسول بنا کے دنیا تے اندر مبعوث فرمایا ہے۔ اس بات تے ایمان اور یقین رکھنا ہر مسلمان واسطے فرض ہے۔ یہ تھے میں ایک اور بھی بات کرنا چاہنا، اگر کوئی انسان ایک کہے کہ دیکھو جی جنہ نبی علیہ السلام تو بعد فلانے نو نبی منیا تے فلانے نو نبی منیا، وہ بڑے بڑے پڑھے لکھے نے، بڑے بڑے سیانے نے، دانے پردانے نے، بڑے بڑے سمجھدار نے، بڑے بڑے پروفیسر نے، لیکچرار نے، ڈاکٹر نے، بڑے بڑے ہائی کمان دے لوگ نے کہ جنہاں نے مرزا غلام احمد قادیانی نو نبی منے ہیں۔ دیکھو جی کوئی گل ہے تے ایڈے پڑھے لکھیاں نے منے ہیں نا، تسی ایویں ہی سیدھا ہی انکار کر چھڑ دے ہو کہ ہو ہی کوئی نہیں سکتا۔ ایڈے ایڈے پڑھے لکھے اگر انہوں ماندے نے تے گل تے کوئی ہے نا۔ سنو میرا عقیدہ، مسلک اہل حدیث دا عقیدہ، ایک مسلمان دا عقیدہ یہ ہے کہ جیڑا اے سوچ بھی رکھ دے کہ کوئی گل ہے تے تاں ہی کسے پڑھے لکھے نے انہوں نبی منے ہیں، اور جیڑا میرے نبی دی ختم نبوت چ اینا کو بھی شک کر دے وہ بھی مسلمان نہیں دے رہندا۔ وہ بھی بولو مومن رہ سکدا، جنہ دا عقیدہ گج کے بولو مومن رہ سکدا، وہ مسلمان رہ سکدا۔ مومن اور مسلمان ہوئے گا جیڑا یہ عقیدہ رکھے کہ آمینہ دے لال علیہ السلام تو بعد کوئی نبی اور کوئی رسول نہ آئے نہ آنے نہ آ سکتا ہے، اور رب نے گنجائش ہی نہیں رکھی کہ آپ تو بعد کسے نبی دی ضرورت ہوئے۔ کوئی شک و شبہ بھی نہیں ہونا چاہیے آپ دی ختم نبوت دے اندر۔ آؤ سنو، رب نے عقیدہ ختم نبوت قرآن اچ بیان فرمایا ہے، اور ایک جگہ تے نہیں کئی جگہ تے رب نے بیان فرمایا ہے، اور مختلف انداز دے اندر بیان فرمایا ہے۔ میں قرآن دا پہلا پارا سب تو پہلا تواڈے سامنے رکھنا چاہنا تے بڑی توجہ نال اور یکسوئی دے نال میرے اس سبق نو تیان نال سماعت فرمانا۔ انشاءاللہ اگر یہ سبق سمجھ آ گیا تے ساڑھے عقیدے درست ہو جان گے۔ آج جی میں رستے دے اندر آؤندیاں، میرے نال ایک ساتھی میں نو بات سنا رہے اپنے ایک عزیز دی، آندھا جی وہ قادیانی ہو گیا ہے،
مرزائی ہو گیا ہے کیویں ہویا ہے انہوں نے آکھیا جے تسی قادیانی ہون دا اقرار کر دیو فارم فل کر دیو تے اسی توانو اینیاں زمینہ الاٹ کر دیاں گے انہوں نے قادیانی ہون دا اعلان کر دیتا زمینہ مل گئیاں تے ہون انہوں نے سمجھایا جاندہ ہے کہ یار توانو چنگا بلا پتہ ہے کہ جھوٹے لوگ نے آخری نبی تے آمنہ دے لال علیہ السلام نے تے تسی کیوں نہیں اس عقیدے نو چھوڑ دے مسلمان کیوں نہیں بن دے او آندے نے جے مسلمان بن جائیے عقیدہ چھڑ دائیے زمینہ ساریاں جاندیاں نے زمینہ نہیں چھڑیاں جاندیاں اس دور دی اندر زمینہ دے کے لوگانو مرتد کیتا جا رہے ہے پیسہ دے کے لوگانو مرتد کیتا جا رہے ہے خوبصورت عورتاں دا لالچ دے کے لوگانو مرتد کیتا جا رہے ہے وہ لوگوں امریکہ جرمن انگلینڈ برطانیہ دے ویزے دے کے لوگانو مرتد کیتا جا رہے ہے میرے تو پہلے حضرت صاحب بیان کر رہے سن استقامت دا اس وقت ضرورت ہے کہ اسی اپنے دین دے اتے ڈٹ جائیے اسی دین اسلام دے پکے ہو جائیے دنیا دا کوئی لالچ سانو دین اسلام تو منحرف نہ کر سکے اللہ انج دا سانو ڈٹ جان دی توفیق عطا فرمائے کیوں جی ڈٹے رہو گے اور پکے رہو گے کہ سویرے جے تمہانو کسی آکھیا کہ فلانی نمی کلونی کٹی جا رہی ہے اوتھے جناب تمہانو ایک قلعہ زمین دینے ہیں بس تسی ایتھے سین کر دیو کہ میں مرضائی ہوں نا کیڑا کیڑا کرے گا سین کئی ایسے بھی ہے جڑے دل دا آپریشن کران جانتے نے تے مرضائی ہوندے نے یہ جڑیاں گلاں میں کر رہے ہیں صرف ایویں تکے نہیں لگا رہا حقائق نے وہ لوگ موجود نے جنہ ویزیاں دی خاطر قادیانیت دے فارم فل کیتے نے وہ لوگ موجود نے جنہ پیسے دی خاطر قادیانیت قبول کیتی ہے وہ لوگ موجود نے جنہ زمینہ دی خاطر قادیانیت قبول کیتی ہے اور میں سمجھنا یہ دے اندر قصور ساڈا بھی ہے کہ اساں لوگانو عقیدہ سمجھایا ہی نہیں اللہ سانو سمجھان دی تے تو انو سمجھن دی توفیق عطا فرمائے سمجھنا چاہتے ہو سمجھو گے انشاءاللہ توجہ ہے جے سنو رب دا قرآن کی اعلان کر دے پہلا پارا سورت دا نام سورہ البقرہ ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون ان آیتاں دا ترجمہ سماعت فرما لو جے تو انو ترجمہ سمجھ آ گیا تے انشاءاللہ عقیدہ ختم نبوت بھی سمجھ آ جائے گا اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد سارے کہو ذرا صلی اللہ گج کے کہو ذرا صلی اللہ علیہ وسلم سونیا انہوں ایک گل سمجھا دیو اے جڑی کتاب اساں نازل فرمائی ہے جڑا قرآن اساں تواڈے وال اتارے ہے لا ریب فیہ اے دے اندر کوئی شک و شبہ نہیں دے اے ہر قسم دے شک و شبہ تو پاک کتاب ہے اور اے کتاب قادے لئی آئی ہے کی بن کے آئی ہے فرمایا ھدی للمتقین اے
کتاب متقیاں نو ہدایت دین والی آئی ہے، رب کو ڈرن والیاں نو راہ وکھان واسطے آئی ہے۔ اللہ یہ متقی کون لوگ نے؟ اہل تقوی کنہاں نو کیا جاندہ ہے؟ فرمایا الذین یؤمنون بالغیب، متقی او لوگ نے جڑے بغیر ویکھیوں غیب دیاں چیزاں تے ایمان رکھ دینے، رب نو ویکھیا نہیں پر ایمان رکھ دینے، آسمانہ دے اوپر باقی دے آسمان نہیں ویکھے پر ایمان رکھ دینے، فرشتیاں نو نہیں ویکھیا پر ایمان رکھ دینے، اس زمین دے نیچے قبر دے حالات نو نہیں ویکھیا پر ایمان رکھ دینے، جنت نہیں ویکھی پر ایمان رکھ دینے، جہنم نہیں ویکھی پر ایمان رکھ دینے۔ فرمایا او لوگ جڑے بغیر ویکھیوں غیب دے اوپر ایمان رکھ دینے، وَيُقِيمُونَ الصَّلَاةَ، فرمایا متقی او لوگ نے جڑے نمازاں قائم کر دینے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ دے دیتے ہوئے دے وچوں رب دی راہ دے اندر خرچ کر دینے، وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ، متقی او لوگ نے جڑے ایمان لے ہوندے نے اس چیز پر، انزل الیکا، جیڑی چیز سونیاں تواڈے وال نازل فرمائی گئی ہے، اے میرے نبی جیڑی شے تواڈے وال اتاری گئی ہے اس چیز تے بھی ایمان لے ہوندے نے، وما انزل من قبلکا، تے جیڑیاں چیزاں تواڈے تو پہلے نازل کیتیاں گئیاں نے او دے تے بھی ایمان رکھ دینے، وبالآخرۃ ہم یوقنون، تے آخرت تے بھی یقین رکھ دینے، مرن تو بعد دوبارہ زندہ ہون تے یقین رکھ دینے، رب دے سامنے پیش ہون تے یقین رکھ دینے۔ ایتھوں تک رب نے متقین دیاں صفتاں بیان کر کے اگے انہاں دا نتیجہ بیان فرما دیتا ہے، فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، اے لوگ اپنے رب دی طرفوں ہدایت دے اوپر نے اور اے ہی لوگ کامیاب تے کامران نے۔ حضرات ترجمہ تساں سن لیا ہے، اور میں توانو عقیدہ ختم نبوت قرآن دیاں انہاں آیتاں جو سمجھانا چاہنا۔ اللہ فرماندے نے متقی ہونے سونیاں جیڑی ہونا چیزاں تے ایمان لے ہوندے نے جیڑیاں تواڈے وال اتاریاں گئیاں نے، اور میرے پیغمبر وال دو چیزاں اتاریاں گئیاں نے، ایک رب دا قرآن اتاریا گیا ہے، ایک اللہ نے اپنے نبی دی حدیث نو اپنے پیغمبر تے نازل فرمایا ہے۔ میرے پیغمبر فرماندے نے الا انی اوتیت القرآن ومثلہ معہ، لوگوں مینوں رب نے ایک قرآن دیتا ہے، ایک قرآن جیسی اور بھی چیز یعنی حدیث عطا فرمائی ہے۔ فرمایا سونیا ایک قرآن تے بھی ایمان رکھ دینے اور تواڈی حدیث تے تواڈے فرمان تے بھی ایمان رکھ دینے، تے اگے کی فرمایا؟ فرمایا وما انزل من قبلک، تواڈے تو پہلیاں جڑیاں کتاباں نازل ہوئیاں نے انہاں کتاباں تے بھی ایمان رکھ دینے، تورات تے ایمان رکھ دینے، زبور تے ایمان رکھ دینے، انجیل تے ایمان رکھ دینے، صحف ابراہیم صحف موسیٰ تے ایمان رکھ دینے۔ تواڈے تو پہلوں جنیاں بھی کتاباں آئیاں انہاں ساریاں کتاباں تے ایمان رکھ دینے، اور تواڈے تے جڑی کتاب آئی ہے اس کتاب قرآن تے بھی ایمان رکھ دینے، تواڈے وال جیڑی حدیث نازل ہوئی ہے اس حدیث تے بھی ایمان رکھ دینے۔ اور ایدو بعد رب نے کیا کیا؟ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ، تے سونیا مرن تو بعد رب دے سامنے اٹھ کے پیش ہون تے بھی ایمان رکھ دینے۔ ان جیڑی گل میں دسنا چاہنا، رب نے آکیا تواڈے تے اترن والی کتاب تے ایمان رکھ دینے، تواڈے تے اترن والیاں چیزاں تے ایمان رکھ دینے، اور تواڈے تو پہلیاں چیزاں تے ایمان رکھ دینے۔ رب نے آپ دے اوپر اترن والی کتاب دے اوتے ایمان دی گل کیتی ہے، آپ دے اوپر اترن والی وحی دی بات کیتی ہے، آپ تو پہلے اترن والیاں کتاباں دا تذکرہ فرمایا ہے، تورات دا ذکر کیتا ہے، زبور دا کیتا ہے، انجیل دا کیتا ہے، صحف ابراہیم دا کیتا ہے، صحف موسیٰ دا کیتا ہے، پر آپ تو بعد کسے کتاب دا رب نے ذکر فرمایا؟
گج کے بولو ذکر فرمایا آپ تو بعد کسے نبی دا بولو ذکر فرمایا ایمان لے آن دی گل کیتی ہے فرمایا تو آڈے تے اترن والیاں چیزاں تے ایمان لے آن دینے تو آڈے تو پہلیاں تے اترن والیاں چیزاں تے ایمان لے آن دینے بعد دی گل نہیں کیتی اللہ کیوں نہیں کیتی فرمایا کیونکہ تو آڈے تو بعد نہ کوئی نبی آنا سی تو آڈے تو بعد نہ کسے تے کوئی کتاب آنی سی تو آڈے تو بعد نہ کوئی رسول آنا سی تو آڈے تو بعد نہ کوئی صحیفہ آنا سی تو آڈے تو بعد نہ کوئی نبی آنا سی تو آڈے تو بعد شریعت ہونی سی چونکہ تسی آخری نبی ہو تسی آخری رسول ہو تو آڈی کتاب آخری کتاب ہے تو آڈی شریعت آخری شریعت ہے اس واسطے میں ایمان نو جوڑیا ہے یا تو آڈے تو پہلیاں نال جوڑیا یا تو آڈے نال جوڑیا تو آڈے تو بعد ایمان نال تعلق ہی کوئی نہیں تو آڈے تو بعد ایمان نال بولو کسے چیز دا تعلق گج کے بولو اگر آپ تو بعد کوئی نبی ہونا ہوندا اگر آپ تو بعد کوئی رسول ہونا ہوندا اگر آپ تو بعد کوئی کتاب اترنی ہوندی اگر آپ تو بعد کوئی صحیفہ ہونا ہوندا اگر آپ تو بعد کوئی شریعت آنی ہوندی تے رب کہہ دیندہ وَمَا أُنزِلَ مِن بَعْدِكَ من قبلی کا آکھی ہے نا تے من بعدی کا آکھن میں رب نو کی جناب کوئی مسئلہ سی اللہ کہہ سکتے سن مَا أُنزِلَ مِن بَعْدِكَ سونیا تو آڈے تو بعد جیڑی کتاب اترے گی تو آڈے تو بعد جیڑا نبی آئے گا وہ دیتے بھی ایمان رکھ دینے پر ایک گل رب نے نہیں آکھی بولو ایک گل رب نے نہیں آکھی اللہ کیوں نہیں آکھی فرمایا کیونکہ تو آڈے تو بعد کوئی نبی آنا ہی نہیں تو آڈے تو بعد کوئی رسول ہونا ہی نہیں تو آڈے تو بعد کوئی کتاب ہونی ہوئی نہیں تو آڈے تو بعد کوئی شریعت ہونی ہوئی نہیں میں آپ نو نبی بنائے آخری بنائے رسول بنائے آخری بنایا میں آپ دے اوپر اترن والی کتاب قرآن نو کتاب بنایا آخری بنایا میں آپ دی شریعت نو شریعت بنایا تے آخری بنایا میں آپ دے دین نو دین بنایا تے آخری بنایا میں آپ دی امت نو امت بنایا تے آخری امت بنایا اے تو بعد نہ کوئی امت آئے گی نہ کوئی شریعت آئے گی نہ کوئی کتاب آئے گی نہ کوئی نبوت آئے گی نہ کوئی رسالت آئے گی اے تو بعد آئے گی تے قیامت آئے گی میرے رب نے عقیدہ ختم نبوت سمجھا دیتا ہے اللہ کرے مینو تینو قرآن سمجھ کے پڑھن دی اللہ توفیق عطا فرما دے آؤ قرآن دے کو اور مقام سنو میں تواڈے سامنے عقیدہ ختم نبوت رب دے قرآن تے نبی پاک دے فرمان وچوں رکھنا چاہنا اے قرآن دا پہلا پارا سنے آجے ان قرآن دا تیسرا سماعت فرما لو آواز ہم دی یہ مولا فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وحکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين اللہ نے عالم ارواح دے اندر سارے نبیاں دیاں روحاں نو جمع فرمایا ہے تے رب انہاں کولوں ایک وعدہ لے رہے ہیں اے میرے نبیو آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی کولوں رب وعدہ لے رہے ہیں ہر نبی کولوں اللہ اے عہد لے رہے ہیں اے میرے نبیو میں توانو دنیا تے پیج دے وہاں میں توانو کتاباں دے کے پیج دے وہاں میں توانو نبوتاں دے کے دنیا تے مبعوث فرما دے وہاں میں توانو شریعتاں دے کے دنیا تے مبعوث فرما دے وہاں ثم جاءکم رسول علماء نے لکھی ہے اے ثم تراخی دا معنی دے ہے تراخی دا مطلب پچھے دا معنی دے ہے ثم جاءکم رسول اے میرے نبیو تسی کتاباں لے کے دنیا تے چلے جاؤ تسی رسالتاں لے کے دنیا چلے جاؤ تسی شریعتاں لے کے دنیا تے چلے جاؤ تسی نبوتاں لے کے دنیا چلے جاؤ ثم
सुम्मा जाकुम रसूल, फिर तुहाडे सारियां तो बादों तुहाडे कोल एक रसूल आ जाए, रसूलुन इज्जत वाला रसूल आ जाए, रसूलुन मुकाम वाला रसूल आ जाए, रसूलुन शाना वाला रसूल आ जाए, रसूलुन रब दा महबूब रसूल आ जाए, रसूलुन अल्लाह दा प्यारा पैगंबर आ जाए, रसूलुन रब दा लाडला नबी आ जाए, रसूलुन आमिना दा लाल आ जाए, अब्दुल्ला दा दुर्रे यतीम आ जाए, फिर तुहाडे सारियां तो पिछों तुहाडे कोल एक शानो मर्तबे वाला रसूल आ जाए। अल्लाह और रसूल दी निशानी की होएगी? और माया मुसद्दिकुल लिमा माकुम, और तुहाडियां किताबां दी तस्दीक करेगा, तुहाडियां नबूवतां दी तस्दीक करेगा, तुहाडियां रिसालतां दी तस्दीक करेगा, तुहाडियां किताबां दी तस्दीक करेगा, तुहाडे सहीफियां दी तस्दीक करेगा। ते मेरे नबियो जिदों मेरा वो आखिरी नबी तुहाडे कोल तुहाडी मौजूदगी च अगर आ गया ते तुसां की करना? अल्लाह दसना की करना? फरमाया अल्लाह तुमिनुन्ना बिही वला तंसुरुन्ना, ए मेरे नबियो अगर तुहाडे जिंदगी दे अंदर मेरा वो आखिरी पैगंबर आ जांदा है, मेरा आखिरी नबी आ जांदा है, ते तुसां फिर अपनी नबूवत वाल लोकां नूं नहीं बुलाना, तुसां अपनी रिसालत दी दावत नहीं देनी, अपनी शरीयत वाल नहीं बुलाना, अपनियां किताबां वाल नहीं बुलाना। अल्लाह की करना है? फरमाया लतुमिनुन्ना बिही, तुसां सारे मेरे उस आखिरी नबी ते ईमान ले आना है, वला तंसुरुन्ना, ते मेरे उस नबी दा तुसां मददगार बन जाना है। शरीयत चलेगी ते उस नबी दी चलेगी, तुसां बुलाना ते ओदी शरीयत वाल बुलाना है, नबूवत चलेगी ते ओदी चलेगी, तुसां बुलाना ते ओदी नबूवत वाल बुलाना है। अगर किताब चलेगी ते उस नबी दी चलेगी, तुसां बुलाना ते ओदी किताब वाल बुलाना है। ए मेरे नबियो मेरे नाल इस गल दा वादा कर दियो, ते सारे नबियां दियां रूहां ने आखिया आंदे ने कालू अकररना, अल्लाह सी तेरे नाल इकरार करने आ, वादा करने आ, अगर तेरा आखिरी नबी साडी मौजूदगी दे अंदर आ गया, अल्लाह सी उस नबी ते ईमान ले आवांगे, ओदे मददगार बन जावांगे। फरमाया मेरे रब ने काल फशहदू व अना मअकुम मिनश शाहिदीन, नबियो इकरार कीता जे ते गवाह भी बन जाओ, ते मैं भी तुहाडे ऊपर गवाह मौजूद हाँ। हजरात मैं जेड़ी गल समझाना चाहना, मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खत्मे नबूवत दे बारे रब ने अपने नबियां कोलों अहद लिया, अपने रसूलां कोलों अहद लिया, और तुहाडी जिंदगी दे अंदर मेरा आखिरी नबी आ जाए, मेरा आखिरी रसूल आ जाए, ते या अल्लाह की करना है? फरमाया जिदों मेरा आखिरी नबी आ जाएगा, मेरा आखिरी रसूल आ जाएगा, फिर तुहाडी नबूवत दा सिक्का नहीं चलना, तुहाडी रिसालत दा सिक्का नहीं चलना, तुहाडी शरीयत नहीं चलनी, तुहाडियां किताबां नहीं चलनियां। फिर अगर चलेगा या मेरे आखिरी नबी दा फरमान चलेगा, या मैं अर्श वाले रब दा कुरान चलेगा। हजरात इत्थे मैं एक बात समझाना चाहना, पहली गल ते समझो, रब ने जेड़े नबियां कोलों वादा लिया है वो सारे मेरे पैगंबर तो पहला आए, और सारे बोलो मेरे नबी तो पहला आए। आज जेड़ा लफज है ना सुम्मा जाकुम, फिर तुहाडे सारियां तो पिछों आएगा, ये दस रहा है कि जिन्ना कोलों रब ने वादा लिया है वो सारे पहला आए। बाद विच रब ने किसी नूं भेजना ही नहीं सी, इस वास्ते बाद वाले कोलों वादा भी नहीं लिया, क्योंकि बाद विच कोई आना ही नहीं सी, बाद विच नबूवत है ही नहीं सी, बाद विच रिसालत है ही नहीं सी। इस वास्ते रब ने मेरे नबी तो पहलियां दा ते तज़किरा कीता, बाद वालियां दा तज़किरा नहीं कीता, क्योंकि है ही कोई नहीं सी। ते दूजी गल ये समझ लो कि रब दस रहे ने, ए मेरे नबियो, ए मेरे नूह जी, ए मेरे दाऊद जी,
اے میرے سلیمان جی، اے میرے موسیٰ جی، اے میرے عیسیٰ جی، اے میرے زکریا جی، اے میرے یحییٰ جی، اے اسحاق و یعقوب جی، اے یوسف جی، اے ابراہیم اسماعیل جی، سن لو اللہ کی حکم ہے۔ فرمایا جی تو میرا آخری پیغمبر آ جائے گا پھر تواڈیاں شریعتاں نہیں چلنیاں، پھر تواڈیاں نبوتاں نہیں چلنیاں، پھر تواڈیاں کتاباں نہیں چلنیاں۔ پتہ لگا رب نے دسیا ہے وے میرے نبی دی نبوت بھی آخری ہے، میرے نبی دی رسالت بھی آخری ہے، میرے نبی دی شریعت بھی آخری ہے، میرے نبی دی کتاب بھی آخری ہے، میرے نبی دا دین بھی آخری ہے۔ آپ تو بعد نہ کوئی نبی ہونے، نہ کوئی رسول ہونے، نہ کوئی کتاب ہونی ہے، نہ کوئی شریعت ہونی ہے۔ مومن ہوئے گا جیڑا میرے نبی دی ذات نو بھی آخری مند ہے، میرے نبی دی بات نو بھی آخری مند ہے، میرے نبی دی شریعت نو بھی آخری مند ہے، میرے نبی دی کتاب نو بھی آخری مند ہے۔ تے جیڑا آکھے نہیں اور بھی کسے دی شریعت آ سکتی ہے، جیڑا میرے نبی دی شریعت تو بعد کسے اور دی شریعت دی گل کرے، مینوں دسو او مومن ہو سکدا؟ او گج کے بولو جنہ دا ایمان ہے تے بولو او مومن ہو سکدا؟ او مسلمان ہو سکدا؟ مومن ہو ہے، مسلمان ہو ہے جیڑا میرے نبی دی ذات نو بھی آخری مند ہے اور میرے نبی دی بات نو بھی بولو آخری مند ہے۔ اور جے نبی دی بات آخری ہے پھر نبی دی بات چھڑ کے سجے کھبے جیڑا ٹکرا مارے انہوں کی آنکھو گے؟ جیڑا میرے نبی دی بات نو چھڑ کے سجیوں کھبیوں اور امام پیر مرشد قید لبدا پھرے انہوں کی آنکھو گے؟ ساڈا تے پیر بھی امام الانبیاء محمد الرسول اللہ، ساڈا مرشد بھی امام الانبیاء محمد الرسول اللہ، اور ساڈا امام اعظم بھی امام الانبیاء محمد الرسول اللہ، ساڈا رہبر بھی امام الانبیاء محمد الرسول اللہ، ساڈے رہنما بھی امام الانبیاء محمد الرسول اللہ، ساڈے جناب نبی تے رسول بھی امام الانبیاء محمد الرسول اللہ۔ یہ تو آپ تے رسالت اور نبوت ایمان لے آندے، آپ نو خاتم النبیین من لے اور ساڑھے دل وچ کسے ہور واسطے او مقام دین دی جگہ ہی نہیں بچی۔ ساڑھے نزدیک آخری نبی اللہ دے پیغمبر، آخری رسول اللہ دے نبی، آخری شریعت رسول اللہ علیہ السلام دی، آخری کتاب اللہ دے پیغمبر علیہ السلام دی۔ حضرات آؤ میں قرآن دے کو اور مقام سنا دیا، میرا رب کیویں کر کی عقیدہ ختم نبوت سمجھا رہے ہیں۔ اللہ فرماندے نے اے قرآن دا چھٹا پارا ہے، سورت نام سورہ المائدہ ہے، آوازم دیئے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا۔ اللہ نے اے آیت میرے پیغمبر علیہ السلام دے اوپر جناب حج دے موقع تے، یہ تو میرے نبی حج کرن واسطے گئے نے، اس موقع تے میرے رب نے انہوں نازل فرمایا ہے، تے رب فرماندے نے سونیا الیوم اکملت لکم دینکم۔ اے میرے نبی دی وفاتوں تقریباً کوئی 3 مہینے کم و بیش 3 مہینے پہلے اے آیت رب نے نازل فرمائی ہے، اے تو بعد میرے نبی نے وفات پائی ہے۔ اللہ فرماندے نے سونیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا۔ اس آیت دا ترجمہ اے ہے، اللہ فرماندے نے آج دے دن میں تواڈے تے دین نو مکمل فرما دیتا ہے، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اے میرے نبی جی میں تواڈے تے اپنی نعمت نو پورا فرما دیتا ہے، وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، اور میں تواڈے واسطے اسلام نو بطور دین پسند فرما لیا ہے۔ اللہ فرماندے نے آج میں تواڈے تے دین مکمل کر دیتا ہے۔ حضرات میں جڑی گل دسنا چاہنا توجہ فرمانا، ایتل میرے وال توجہ رکھو۔ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ گج کے پڑھو ذرا درود صلی اللہ
علیہ وسلم تو پہلے بڑے بڑے جلیل القدر پیغمبر آئے، بڑے بڑے عظمتاں والے نبی آئے، بڑے بڑے شانہ والے نبی آئے، بڑے بڑے جناب رتبیات مقامہ والے پیغمبر آئے۔ کدھر حضرت ابراہیم علیہ السلام آئے، کدھر حضرت ذبیح اللہ اسماعیل علیہ السلام آئے، کدھر کلیم اللہ حضرت موسیٰ علیہ السلام آئے، کدھر روح اللہ حضرت عیسیٰ علیہ السلام آئے، کدھر حضرت نوح علیہ السلام آئے، کدھر حضرت داؤد و سلیمان علیہ السلام آئے، کدھر حضرت زکریا یحییٰ یعقوب یوسف علیہ السلام آئے۔ اللہ اسی تیرے کو سوال کرنا چاہنے ہیں، ربا تو ابراہیم علیہ السلام نو کیوں نہ آکھیا کہ میں تو آڈے تے دین مکمل کر چھڑے ہے؟ اللہ تو نوح علیہ السلام نو کیوں نہ آکھیا میں تو آڈے تے دین مکمل کر چھڑے ہے؟ اللہ تو موسیٰ علیہ السلام نو کیوں نہ آکھیا میں تو آڈے تے دین مکمل کر چھڑے ہے؟ اللہ تو داؤد و سلیمان علیہ السلام نو کیوں نہ آکھیا میں تو آڈے تے دین مکمل کر چھڑے ہے؟ فرمایا اس واسطے نہیں آکھیا کہ نوح علیہ السلام تو بعد نبوت دا سلسلہ چلنا سی، میں ابراہیم علیہ السلام نو نہیں آکھیا کیونکہ انہاں تو بعد نبوت دا سلسلہ چلنا سی، میں اسماعیل علیہ السلام تے اے آیت نہیں اتاری کیونکہ انہاں تو بعد نبوت دا سلسلہ چلنا سی، میں حضرت یعقوب زکریا یحییٰ اسحاق یوسف انہاں تے اے آیت نہیں اتاری کیونکہ انہاں تو بعد نبوت دا سلسلہ چلنا سی، میں حضرت اسماعیل علیہ السلام تے اے آیت نہیں اتاری کیونکہ انہاں تو بعد نبوت دا سلسلہ چلنا سی، میں موسیٰ علیہ السلام تے اے آیت نہیں اتاری کیونکہ انہاں تو بعد نبوت دا سلسلہ چلنا سی، میں عیسیٰ علیہ السلام تے بھی اے آیت نہیں اتاری کیونکہ انہاں تو بعد بھی نبوت دا سلسلہ چلنا سی۔ سونیا تو آڈے تے اے آیت میں تاں اتاری ہے تو انہوں میں آخری نبی بنا دیتے ہیں، ان تو آڈے تو بعد نہ کوئی نبی ہونے، نہ کوئی رسول ہونے، نہ کوئی کتاب ہونی ہے، نہ کوئی شریعت ہونی ہے، اس واسطے میں دین اسلام نو تو آڈے تے مکمل فرما دیتے ہیں۔ الیوم اکملت لکم دینکم۔ حضرات اتھوں اے بھی گل سمجھو، میرے نبی دی نبوت بھی آخری ہے، میرے نبی دی شریعت بھی بولو آخری ہے۔ رب نے آپ تے دین نو مکمل کر دیتا ہے، ہن جیڑا آپ تو بعد دین وچ اپنی مرضی نال اضافہ کر دے اے دا مطلب ہے او دا میرے نبی دی ختم نبوت ایمان کوئی نہیں۔ اگر او دا ختم نبوت ایمان ہوندا تے او سمجھدا کہ میرے نبی دے اوپر اترن والا دین آخری شریعت مکمل ہو چکی ہے۔ جدو شریعت مکمل ہو گئی ہے، دین مکمل ہو گیا ہے، نبوت ہن دوبارہ ہونی کوئی نہیں، رسول ہن آنا کوئی نہیں، کتاب ہن اترنی کوئی نہیں۔ اور یارو تو کون انہیں جڑا اپنی مرضی نال اسلام میں وعدے پیا کرے تے اپنی مرضی دے مسئلے بنا بنا کے کسے الیوم اید یاد کر لو، انشاءاللہ تواڈا عقیدہ درست ہو جائے گا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ قرآن دا ایک اور مقام سن لو، میرے تے تواڈے رب نے میرے پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے اے قرآن دا پارا 27 ہے، سورت نام سورہ القمر ہے، آوازم دیئے بسم اللہ الرحمن الرحیم۔ اقتربت الساعت وانشق القمر، اقتربت الساعت وانشق القمر۔ ادھا ترجمہ کیا ہے؟ اللہ فرماندے نے قیامت قریب آ گئی ہے تے چند 2 ٹکڑے ہو چکے ہیں، اور پتا دے چند 2 ٹکڑے کدوں ہویا؟ جدوں میرے پیغمبر علیہ السلام مکہ المکرمہ دی اندر سن اور کافرہ نے مطالبہ کی تھا کوئی نشانی دکھلاؤ، تو آڈی نبوت اور رسالت دی کوئی دلیل لے کے آؤ، تے میرے رب نے فرمایا سونیا آج انہاں ساریاں نو کٹھیاں کر لو، آج میں انہاں نو تو آڈی نبوت رسالت
رسالت دی ایک نشانی وکھاواں گا. سارے کٹھے ہو جاندے نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی موجود نے تے میرے رب نے چن نو دو ٹکڑے کر کے وکھا دیتا. چن بولو کی ہو گیا؟ دو ٹکڑے ہو گیا. اے میرے نبی دی نبوت دی دلیل، میرے پیغمبر دی رسالت دی دلیل. اللہ نے آسمان تے چن نو دو ٹکڑے کر کے وکھا دیتا ہے تے نال ہی میرے رب نے کیا کیا فرمایا اقتربت الساعۃ وانشق القمر. اے چن دو ٹکڑے ہو چکے ہیں تے قیامت قریب آ چکی ہے. اللہ کی مانا؟ چن تے تیرے نبی دے دور وچ ہی دو ٹکڑے ہو گیا. اللہ چن تے تیرے پیغمبر دی زندگی چی دو ٹکڑے ہو گیا. اللہ چن تے تیرے نبی دی نبوت دے ابتدائی سالاں چی دو ٹکڑے ہو گیا. ربا تو نے قیامت قریب آ گئی ہے. فرمایا میرے نبی کولوں اے دا معنی سمجھ لو. اللہ دے نبی تسی سمجھا دیو تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او دنیا جہان دیو لوگو آنا والساعۃ کہاتین، میں آ گیا تے میں تے قیامت انج اکٹھے ہاں. میرے نبی نے دو انگلیاں جوڑ کے دسیا فرمایا آنا والساعۃ کہاتین، میں تے قیامت انج اکٹھے ہاں. اللہ دے نبی کی مانا؟ فرمایا آنا خاتم النبیین لا نبی بعدی، میں اللہ دا آخری نبی بن کے آیا ہاں، میں رب دا آخری رسول بن کے آیا ہاں، میں اللہ دا آخری پیغمبر بن کے آیا ہاں. میرے تو بعد کوئی نبی نہیں ہونا، کوئی رسول نہیں ہونا، نہ کوئی ذلی نبی، نہ کوئی بروزی نبی، نہ کوئی تشریعی نبی، نہ کوئی پنجابی نبی، نہ کوئی اردو والا نبی، نہ کوئی انگریزی والا نبی، نہ کوئی پشتو والا نبی، نہ کوئی سندھی نبی، نہ کوئی ہندی نبی، نہ کوئی اجمی نبی، نہ کوئی عربی نبی. انا خاتم النبیین، میں آخری نبی بن کے آیا ہوں. لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں جی ہونا. تے سونیا تو آڈے تو بعد کی ہونے؟ فرمایا انا والساعۃ کہاتین، میں تے قیامت انج اکٹھے ہاں. فرمایا میرے تو بعد آنی ہے تے قیامت آنی ہے. میرے تو بعد آنی ہے تے بولو کی آنی ہے؟ قیامت تو پہلا کوئی نبی ہونا، کوئی بولو رسول ہونا. ہو سکتا ہے کسی دے ذہن میں خیال آ رہا ہوئے عیسیٰ علیہ السلام نے تے آلے آنا ہے. عیسیٰ علیہ السلام نے تے آلے ہے جے ایمان کے کوئی نہیں کہ تو آڈا بھی خیال ہے کہ وہ مرد غلام احمد قادیانی دی شکل چاہ چکے ہیں. یہ بھی وہ مغالطہ دیندے نے نا کہ جناب وہ عیسیٰ علیہ السلام دی شکل میں چاہ چکے ہیں. نعوذ باللہ استغفر اللہ. حضرات میں جڑی گل سمجھانا چاہنا، کسے دے ذہن میں خیال ہو سکتا ہے عیسیٰ علیہ السلام نے تے ہونا ہے. مینوں میں دسو عیسیٰ علیہ السلام نبی میرے پیغمبر تو پہلا دینے کے بعد دینے؟ سارے بولو. جیڑے مسلمان نے انہوں نے تو پتہ ہے عیسیٰ علیہ السلام دی نبوت میرے نبی تو پہلا دی ہے کہ بعد دی ہے؟ اچھی بولو، سارے گج کے بولو کدوں دی ہے؟ اینہ جو تو آڈی آواز ریکارڈ ہونی چاہیے تاکہ دنیا نو پتہ لگ جائے تسی انے بولے نہیں تو انو ختم نبوت دے عقیدے دا پتہ ہے. اور دسو عیسیٰ علیہ السلام دی نبوت میرے نبی تو پہلا دی ہے کہ بعد دی ہے؟ پتہ لگا عیسیٰ علیہ السلام نے ہون آنا ہے تے نواں نبی بن کے نہیں آنا، بلکہ حدیث دے مطابق صحیح بخاری دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے عیسیٰ علیہ السلام آن گے، لوگ آکھن گے امامت کرواؤ، فرمان گے الامام منکم، وہ امامت تواڈی چلے گی، میں تے صرف اپنے پیغمبر محمد و لوکانو دعوت دین والا بن کے آیا. میرے عیسیٰ علیہ السلام دعوت دیں گے، شریعت محمدیہ دی دیں گے. عیسیٰ علیہ السلام دعوت دیں گے، رب دے قرآن دی دیں گے. عیسیٰ علیہ السلام دعوت دیں گے، آمنہ دے لال علیہ السلام دی نبوت دی دیں گے. عیسیٰ علیہ السلام انجیل دی دعوت نہیں دیں گے. عیسیٰ علیہ السلام عیسائیت دی دعوت نہیں دیں گے. عیسیٰ علیہ السلام اپنے مذہب دی دعوت نہیں دیں گے، بلکہ عیسیٰ علیہ السلام دائی بن کے آن گے تے میرے نبی دی نبوت شریعت کتاب دے دائی بن کے آن گے. پتہ لگا رب دائے فیصلہ 100% اللہ دائے بات 100% صحیح ہے کہ میرے پیغمبر آخری نبی نے، آپ تو بعد کوئی نبی تے کوئی رسول بولو ہونا نہیں دے ہونا. حضرات آؤ میں جڑی آج شروع دے اندر پڑھی میں او دی بھی تھوڑی وضاحت کراں تے بات مقامہ. میرے رب نے ختم نبوت ہوتے واضح انداز کلیئر طور تے میرے رب نے اس مسئلے نو نازل فرما دیتا ہے. اللہ فرماندے نے ما کان محمد
محمد. درود پڑھ لو صلی اللہ. تسی درود پڑھنے جو بڑے سست ہو. جیڑا درود نہیں پڑھدا سب تو بڑا بخیل ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا. ہن تسی بخیل بننا چاہندے ہو, لانتی بننا چاہندے ہو, رب دے گھر وچ آئے ہو رحمتاں لین واسطے, گج کے درود پڑھو محمد صلی اللہ علیہ وسلم. اللہ فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. اس آیت دے پیچھے جڑیاں آیتاں نے نا, ان آیتاں چ میرے رب نے ایک مسئلہ بیان فرمایا. اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا آپ علیہ السلام دی نورینہ اولاد کوئی نہیں بچی. آپ دا بیٹا ہوندہ ہے فوت ہو جاندہ ہے, عبداللہ پیدا ہوئے فوت ہو گئے, قاسم پیدا ہوئے فوت ہو گئے, ابراہیم پیدا ہوئے فوت ہو گئے. تے میرے پیغمبر علیہ السلام دا بیٹا کوئی نہیں. تے میرے نبی نے حضرت زید نو اپنا منہ بولا بیٹا بنا لیا. جی میں تسی بھی لے پالک بچے لے کے پال دے ہو نا, میرے نبی نے حضرت زید بن حارثہ نو اپنا بیٹا بنا لیا. تے جدوں آپ نے بیٹا بنایا تے لوکاں نے کہنا شروع کر دیتا زید بن محمد صلی اللہ علیہ وسلم. بیٹا جو بنا لیا تے لوکاں نے کہنا شروع کر دیتا زید بن محمد. تے رب فرماندے نے سونیا انہاں نو مسئلہ سمجھا دیو, قیامت تک آن والیاں نو مسئلہ سمجھا دیو. ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ فإن لم تعلموا آباءہم فإخوانکم فی الدین وموالیکم. فرمایا سونے انہاں نو کہہ دیو اے جڑے بچے لے کے تسی پال دیو اے تواڈے حقیقی بیٹیاں مانگو نہیں, اے تسی انہاں دے حقیقی باپ نہیں, تسی انہاں دے ولدیت دے اندر اپنا نام نہیں لکھ سکتے, انہاں دی ولدیت دے اندر اپنا نام نہیں جوڑ سکتے. البتہ اے تواڈے دوست نے, تواڈے بھائی تے ہو سکتے نے, تواڈے دوست تے ہو سکتے نے, پر تواڈے حقیقی بیٹے نہیں ہو سکتے. تسی انہاں دے حقیقی والد نہیں ہو سکتے. انہاں دی ولدیت دے خانے دے اندر تسی اپنا نام نہیں لکھ سکتے. ایتھوں مسئلہ بھی سمجھ لو, بچہ لے کے پال دیو تے او دے ابو دی جگہ تے اپنا نام لکھ سکتے. اچھی بولو, ایتھے لوکی تڑا تڑ لکھی ہوندے نے. ایتھے اس مسئلے دا لوکاں نو پتہ ہی کوئی نہیں. کوئی بیٹیاں لے کے پال دے, کوئی بیٹے لے کے پال دے, نام اپنا لکھ دے. اللہ فرماندے نے غلط بات. ادعوہم لیابائہم, انہاں بچیاں نو انہاں دے باپاں دے نام تو پکاریا کرو. اللہ اگر باپ دے نام دا نام پتا ہوئے, فرمایا پھر فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ وَمَوَالِيكُمْ, پھر تواڈے او پرا ہون گے, تواڈے دوست ہو سکتے نے, پر تسی انہاں دے پیو نہیں ہو سکتے, تسی انہاں دے باپ نہیں ہو سکتے. اس واسطے انہاں دی ولدیت دے کھاتے وچ تواڈا نام نہیں آئے گا. والد وہی رہے گا جدا نطف ہے. اے جدو رب نے مسئلہ بیان کیتا نا, تے میرے نبی نے منع کر دیتا آج تو بعد زید بن محمد کوئی نہ آکھے. تے رب نے نالی اگلا مسئلہ بھی نادل فرما دیتا. فرمایا ما کان محمد ابا احد من رجالکم. اے دنیا جہان دے لوگو سن لو, میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں چوں کسے ایک دے بھی حقیقی باپ نہیں جے. تواڈے مرداں ہاں میرے نبی دیاں بیٹیاں ہیں نے, آپ بیٹیاں دے حقیقی باپ ہیں نے. میرے نبی دیاں 4 بیٹیاں نے. حضرت زینب میرے نبی دی حقیقی بیٹی ہے, حضرت رقیہ میرے نبی دی حقیقی بیٹی ہے, حضرت ام کلثوم میرے نبی دی حقیقی بیٹی ہے, حضرت فاطمہ الزہرا میرے نبی دی حقیقی بیٹی ہے. وہ ایتھے بھی مسئلہ سمجھ لو, اے 4 ہی میرے نبی دیاں حقیقی بیٹیاں نے. بولو کیڑیاں بیٹیاں نے؟ حقیقی. ایک ٹبر ایسا بھی ہے جڑے آندے نے ایک بیٹی حقیقی ہے باقی حقیقی نہیں. باقی تے حضرت خدیجہ پچھوں لے کے آئیاں سن. یہ تہمت ہے, الزام تراشی ہے. وہ انہاں دے وڈیاں نے اپنیاں کتاباں چ لکھ دیتا ہے, پر انہاں جاہلاں وچارے نو اپنیاں کتاباں دا نہیں پتہ انہاں دوجیاں کتھوں پڑھنیاں نے. انہاں نے لکھی ہے کہ میرے نبی دیاں 4 حقیقی بیٹیاں نے. کنیاں بیٹیاں نے؟ بولو گج کے بولو, کنیاں بیٹیاں نے؟
وہ اس علم نو بھی پھیلانا ہے میرے نبی دیاں کنیاں بیٹیاں نے اور چارے حقیقی نے حضرت زینب حضرت رقیہ حضرت ام کلثوم حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن اجمعین میرا اللہ فرماندا ہے اے بیبیاں بچیاں دے باپ تے میرے نبی ہے نے پر تواڈے جو کسے مرد دے حقیقی باپ نہیں اللہ پھر تیرے نبی کون نے فرمایا ولاکن رسول اللہ میرے محمد اللہ دے رسول بن کے آئے نے کیوں جی بظاہر گل اینی بھی سمجھ آ رہی سی کہ تواڈے جو کسے مرد دے حقیقی باپ نہیں تو آڈے جو کوئی مرد میرے نبی دا حقیقی بیٹا نہیں آپ دی اللہ دے رسول نے تو آڈے جو کسے مرد دے حقیقی باپ نہیں پر میرے رب نے اتھے گل نہیں مکائی اللہ تو اگے بھی کو جا کیا فرمایا میں آکیا ولیکن رسول اللہ وخاتم النبیین میرے محمد اللہ دے رسول نے اور خاتم النبیین نے اللہ تو خاتم النبیین دا نال لفظ کیوں جوڑے ہے خاتم النبیین دا جملہ رسول اللہ نال کیوں جوڑے ہے خاتم النبیین دا کلمہ اللہ تو رسول اللہ نال کیوں جوڑے ہے فرمایا میں دسنا چاہنا جب تک میرے نبی دی ختم نبوت ایمان نہیں لے آؤ گے میں تواڈا رسول اللہ مننا بھی قبول نہیں کرانگا پڑھو ہاں کلمہ اشہدو ان محمد رسول اللہ اشہدو ان محمد رسول اللہ میں گواہی دینا کہ محمد اللہ دے آؤندہ جے ترجمہ نہیں آؤندہ یار میں تو انہوں پڑھانا میرے نہ نہیں پڑھ لو میں گواہی دینا کہ محمد اللہ دے رسول نے سارے آکو میں گواہی دینا کہ محمد اللہ دے رسول نے ہن ایک بندہ آندہ ہے میں گواہی دینا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے لیکن آپ نو خاتم النبیین نہیں مندہ آخری نبی نہیں مندہ آخری رسول نہیں مندہ میرے پیغمبر دی ختم نبوت دے عقیدے اتے ایمان نہیں رکھ دا او دا اے کہنا کہ میں گواہی دینا کہ محمد اللہ دے رسول نے ایک گواہی بھی او دی کفایت کرنی نہیں جے کرنی ایک گواہی او دا ہی کفایت کرے گی یہ تو رسول اللہ نو خاتم النبیین بھی مننے گا آخری نبی مننے گا آخری رسول مننے گا اللہ نے خاتم النبیین رسول اللہ نال جوڑ کے سانو سمجھا دیتا ہے فرمایا ولیکن رسول اللہ وخاتم النبیین فرمایا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے اور آخری نبی تھے آخری رسول نے حضرات میں دسنا کی چاہنا میرے پیغمبر علیہ السلام نے بارے رب نے قرآن دے اندر بار بار عقیدہ ختم نبوت دی وضاحت فرمائی ہے کیوں کی تھی ہے کیونکہ عقیدہ اتنا اہم ہے جویں لا الہ الا اللہ دا عقیدہ صحیح نہ ہوئے بندہ مسلمان نہیں ہوندہ ایویں جب تک ختم نبوت دا بھی عقیدہ صحیح نہ ہوئے بندہ مسلمان ہو سکدا نہیں دے ہو سکدا مسلمان ہون واسطے شرط ہے کہ میرے نبی دی نبوت رسالت نو بھی منیا جائے تے میرے نبی دی ختم نبوت نو بھی منیا جائے اللہ میں نے تو انہوں منن دی توفیق عطا فرمائے آپ نے فرمایا نہیں انا خاتم النبیین لا نبی بعدی میں آخری نبی ہوں میرے تو بعد کوئی نبی نہیں اور ایک حدیث جا فرماندے نے انا العاقب الذی لیس بعدہ نبی میں عاقب بن کے آیا آخری نبی بن کے آیا جیتے تو بعد کوئی نبی نہیں آئے گا میرے پیغمبر اپنا صفاتی نام عاقب دس دینے کہ میرے تو بعد کوئی نبی نہیں ہونا میں سب تو آخری نبی تے سب تو آخری رسول بن کے آیا وہ اپنا عقیدہ بنا لو کہ میرے نبی تو بعد کسے دی نبوت دی گنجائش گج کے بولو جنہ دا عقیدہ دراج گج کے بولو نبوت دی گنجائش کوئی بھی اوے اسیانیا قادیانی اینجدہ سی مرزا غلام محمد قادیانی اینجدہ سی او کانا سی او پہنگا سی او دی مات ماری سی او بے وقوف سی او بے عقل سی میں کہنا کوئی عقل مند بھی ہوئے حسین و جمیل بھی ہوئے اعلیٰ ظرف بھی ہوئے شان و کمال والا بھی ہوئے او بھی آکے آکھے کہ میں اللہ دا نبیاں اسیو نو انسان بھی منن واسطے تیار نہیں نبی مننا تے دور دی گل ہے میرے نبی دی نبوت آخری نبوت رسالت آخری رسالت شریعت آخری شریعت کتاب آخری کتاب اے امت آخری امت اور ساڑھے دے
کہن والے ترجمے کر گئے نے فرماندے نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. درود پڑھو صلی اللہ اور درود گاج کے پڑھ لو صلی اللہ علیہ وسلم. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. اور محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. اور جتھے رات معراج سرکار پہنچی, ستاں فلکاں نو چیر جا پار پہنچی. مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. اور مند نے شہادت دی انگلی میرے پیر وانگوں, اور شہادت دی انگلی میرے پیر پیر کیڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. جدوں دا سونے نو پیر منیا کسے اور نو پیر منن نو جی نہیں کرتا. اور شہادت دی انگلی میرے پیر وانگوں, کھڑی کر کے والا سما تیر وانگوں, اور چن ٹکڑے کر کے دیکھا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. اور اے بھی سن لو کہ ایک گل اہل حدیث کہہ رہے ہیں. اہل حدیث سٹیج تو کئی جا رہی ہے, لوگ آندے نے اے تے نبی پاک دا شان ہی نہیں مندے. سن اہل حدیثاں کولوں محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. تے تو پیران دی گل کرنے سن لے. اور پھرن پیر جگ تھے جویں برساتی ڈڈیاں, اور پھرن پیر جگ تھے جویں برساتی ڈڈیاں, دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں, پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. نعرہ تکبیر, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, علماء اہل حدیث, شہداء اہل حدیث. پھرن پیر جگ تھے جویں برساتی ڈڈیاں, دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں, پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا, جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. تے آ میرے مضمون دا خلاصہ سن لے. اور ختم نبوت دا سالار آیا کون؟ جناب محمد. گونج پا دیو ذرا صلی اللہ علیہ وسلم. اور ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مار آیا. اور ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مار آیا. ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. نعرہ تکبیر. دونے ہاتھ بلند کر کے ذرا جواب دیو. نعرہ تکبیر. شان مصطفیٰ, مقام مصطفیٰ, تاجدار ختم نبوت. ہاتھ ذرا بلند کرے آجے. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, صداقت مسلک اہل حدیث, علماء اہل حدیث, حضرت مولانا عدیل احمد گرجاکی صاحب. اللہ تو انہوں بھی زندہ رکھے. ان ایک آیت میرے دل پڑھو ہاں سارے لڑکے. ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. اس آیت نو ترجمے نال یاد کر لو گے؟ کرو گے؟ آج سارے وعدہ کرو. ہاں کران گے انشاءاللہ. سارے وعدہ کرو. نہیں یار ہاتھ نہیں کھڑے تسی کر دے. میں کہنا سارے وعدہ کرو. کرو گے اس آیت نو زبانی یاد؟ چھوٹی جی آئے تھے, ترجمے دے نال انہوں یاد کرو. اور انہوں اپنے بچیاں تک, انہوں سجے کھبے یاراں دوستاں تک, انہوں انہاں کو پھیلا دیو
کہ قادیانیاں نو منہ بار کڈن نو تھاں نہ لبے. انشاءاللہ اس دنیا تے غالب آئے گا رب دا قرآن، غالب آئے گا محمد دا فرمان، غالب آئے گا اور میرے نبی دی ختم نبوت دا پرچار انشاءاللہ ہوندا رہے گا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. ماشاءاللہ بارک اللہ احسن الجزاء فی الدارین. بہت ہی احسن انداز میں ہمیں مسئلہ ختم نبوت سمجھا رہے تھے خطیب ہر دل عزیز حضرت مولانا عادل احمد گرجاکی صاحب. اللہ تعالیٰ ان کی عمر میں، علم میں، فضل میں مزید برکتیں نصیب فرمائے. اللہ تعالیٰ ان کا سایہ تا دیر ہمارے سروں پر قائم فرمائے. احباب دل جمی سے تشریف رکھیں. انشاءاللہ آخری کتاب ہے اور یہ بہت جاندار، جامع، انشاءاللہ صداقت مسلک اہل حدیث کے عنوان سے خطاب ہونے جا رہا ہے. بڑی ہی ہمہ تن گوش ہو کر سماعت کیجئے گا اور کسی بھی قسم کا انشاءاللہ سوال ہوگا تو اس کا جواب بھی حضرت صاحب انشاءاللہ ارشاد فرمائیں گے. میری مراد ہمارے آج کے چیف گیسٹ، مہمان خصوصی جو کہ تشریف لا چکے ہیں، محقق دوران، خطیب پاکستان اور مسلک اہل حدیث کا سرمایہ جند جان حضرت مولانا مفتی عتیق الرحمن صاحب علوی حفظہ اللہ تعالی ورعاہ ومتعنا اللہ بطول حیاتہ. ہم ان کو دل کی اتھاہ گہرائیوں سے اپنی کانفرنس میں تشریف لانے پر اہلم و سہلم مرحبا کہتے ہیں، خوش آمدید کہتے ہیں. اللہ تعالیٰ ان کا آنا، سفر کرنا قبول و منظور فرمائے. اسی دوران ہمارے پاس معزز مہمانان تشریف لائے مولانا جوید اقبال چھینوی صاحب، محترم جناب ڈاکٹر طارق عباس صاحب وہ بھی تشریف لائے جو کہ نائب ناظم اعلیٰ ہے صوبہ پنجاب کے، ماشاءاللہ وہ بھی تشریف لائے. مولانا ایوب صدیقی صاحب وہ بھی سمندری سے ماشاءاللہ تشریف لائے تھے. ہم سب کو اہلم و سہلم مرحبا کہتے ہیں. اسی طرح بہت سے قافلے الحمدللہ ہماری کانفرنس میں جو تشریف لائے پہنچ چکے ہیں. پنڈوری سے عزیر صاحب، جوتیاں والا سے عمیر بھائی ماشاءاللہ قافلہ لے کر آئے ہیں، اور اسی طریقے سے قاری حفیظ صاحب رشید آباد سے، منصورہ سے صفدر ملی صاحب، اور شاہپور بٹھا سے افتخار صاحب، قاری نویز صاحب چنچل والا سے، مولانا فاروق حیدر صاحب وہ بھی الحمدللہ خاص طور پر ہماری کانفرنس میں تشریف لائے. ہم ان کو بھی خوش آمدید کہتے ہیں. مولانا فاروق فروقی صاحب، عبید الرحمن نثار صاحب، مولانا اسحاق سلفی صاحب وہ بھی الحمدللہ تشریف لائے. سب کو اہلم و سہلم مرحبا، دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں. اور اسی طرح شیخ حمزہ صاحب مولانا عادل گرجاکی صاحب کے ساتھ تشریف لائے، ان کو بھی اہلم و سہلم مرحبا. احباب تشریف رکھیں. میں آخری خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں. اس سے پہلے ایک اعلان سن لیں. 26 نومبر بروز بدھ جامعہ مسجد محمدی اہل حدیث گلالی پور میں حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب اور حضرت مولانا عبد الرحمن شیخ پوری صاحب انشاءاللہ ان کے خطابات ہیں. وہاں بھی احباب تشریف لے جائیں. 63 جیمبے مہتا میں 17 نومبر بروز پیر پرسوں کو انشاءاللہ کانفرنس ہو رہی ہے. حضرت مولانا ناصر مدنی صاحب آف لاہور، حضرت مولانا احمد حسن ساجد صاحب آف فیصل آباد، حضرت مولانا پروفیسر عبد الرزاق ساجد صاحب انشاءاللہ العزیز خطابات فرمائیں گے. احباب وہاں بھی تشریف رکھیں، وہاں بھی پہنچیں. اور میں ایک بار پھر سب کا شکریہ ادا کرنا چاہتا ہوں. اب میں آپ کے اور آپ کے محبوب خطیب کے درمیان زیادہ دیر حائل نہیں ہونا چاہتا. دعوت خطاب دینے جا رہا ہوں ماہر نقطہ دان، علم و فضل کی انشاءاللہ بارش برسانے والے استاذ العلماء الشیخ مفتی عتیق الرحمن علوی حفظہ اللہ تعالی. آپ حضرات سے محو گفتگو ہوتے ہیں. احباب تھوڑے تھوڑے آگے ہو جائیں، تشریف لے آگے، پیار محبت بڑھتی ہے. ہاں جی آگے ہو جائیں ماشاءاللہ ساتھی، تھوڑے تھوڑے جزاک اللہ. یہ درمیان میں کچھ ساتھی یہ بھی آگے آ جائیں. پیچھے ساتھی کچھ کھڑے تھے، وہ یہ کیمرے والے بھی، کیمرے کے پیچھے ساتھی ہیں وہ بھی آگے آ جائیں. قریب آنے سے انشاءاللہ محبت بڑھتی ہے، بات سمجھ آتی ہے. تو مفتی صاحب کو دعوت دینے کے لیے قاری محمود الحسن ساکی صاحب وہ تشریف لاتے ہیں.